اللہ صبر جمیل عطا فرمائے اور اجر عظیم عطا فرمائے۔ آپ جتنے چل کے آئے ہیں اللہ آپ سب کو ایک ایک قدم پر کروڑوں نیکیاں عطا فرمائے۔ قرآن کریم فرقان حمید کی ایک آیت پڑھی ہے، اس میں اللہ وحدہ لا شریک نے بہت خوبصورتی سے ہماری زندگی کے منزل کو متعین فرمایا ہے۔ یاد رکھیں بغیر منزل کے ایک بندہ سارا دن ٹریول کرتا ہے تو وہ کسی مقام پہ نہیں پہنچ سکتا۔ سفر اسی کا نفع بخش ہے کہ جس نے اپنی منزل کو متعین کر لیا ہے۔ آئیے اس آیہ مقدسہ کا ترجمہ سنتے ہیں۔ ارشاد ربانی، یا ایہا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والوں اللہ سے ڈرو، ولتنظر نفس ما قدمت لغد، اور تم میں سے ہر ایک ضرور بضرور یہ دیکھے کہ اس نے اپنی کل کے لیے کیا بھیجا ہے۔ اور پھر یہ بھی یاد رکھنا کہ ان اللہ بما تعملون خبیر، لوگوں کو تو تم سنا لو گے کہ میں نے یہ کیا وہ کیا، لیکن یاد رکھنا اللہ وہ سب کچھ جانتا ہے جو تم کرتے ہو۔ اب ان مبارک الفاظ کو اگر بندہ پڑھتا ہے نا تو ایسے لگتا ہے کہ یہ لفظ قرآن کے ہمیں جھنجھوڑ رہے ہیں۔ کیا خوبصورتی کے ساتھ اللہ وحدہ لا شریک نے ہمیں ہماری زندگی کے مقصود کو، میں دراصل جو گفتگو کروں گا اس کا ٹاپک ہوگا محاسبہ، جسے اکاؤنٹیبلٹی کہا جاتا ہے۔ محاسبے کے متعلق ابن قیم نے لکھا ہے کہ محاسبہ یہ ہے کہ انسان کو یہ پتہ چل جائے کہ اس کے لیے مضر کیا ہے اور نافع کیا ہے، کون سی چیز اس کے لیے فائدے والی ہے اور کون سی چیز اسے نقصان دیتی ہے۔ جب دونوں چیزوں کا آپ کو پتہ چل گیا، ان دونوں چیزوں کے اکارڈنگ آپ سوچنا دیکھنا شروع کر دیتے ہیں تو آپ سمجھیں کہ آپ محاسبہ کر رہے ہیں۔ اور آیت میں اللہ نے ہمیں محاسبے کا حکم دیا ہے۔ ہم نے زندگی کے کسی کے 30 سال گزرے ہیں یہاں پہ بیٹھے، کسی کے 50 گزر گئے، تو ان سب کا اللہ فرماتا ہے کہ تمہیں ایک ایک سانس کا مجھے آ کے حساب دینا ہے۔ تو جسے حساب دینا ہوتا ہے وہ اپنی چیزوں کو ترتیب سے رکھتا ہے۔ آپ سمجھدار لوگ بیٹھے ہیں باشعور، یقیناً یہاں سے کچھ تاجر احباب بھی مل جائیں گے۔ ایک تاجر چیزیں خریدتا ہے، 5 چیزیں وہ خرید لایا، کچھ گلاس خریدے، جگ خریدے، باقی چیزیں خریدی، دکان پہ لا کے بیچ دی۔ اس نے یہ چیک ہی نہیں کیا میں نے کون سی چیز کتنے کی خریدی ہے، اور بیچتے وقت بھی اس نے یہ نہیں دیکھا کہ کتنے کی بک رہی ہے، مجھے نقصان ہو رہا ہے نفع ہو رہا ہے، سارا اس سامان اس نے بیچ دیا۔ اب بتائیں کہ مہینے کے اینڈ پہ جب حساب کی باری آئے گی وہ کامیاب ہوگا یا ناکام ہوگا؟ کوئی بہت بڑا مشکل سوال میں نے تو نہیں پوچھا یہ آپ سے، اتنا تے دکانداری سارے بندے جان دیں۔ انہیں چیک ہی نہیں کیتا میں نے گلاس لبا کنے دا، بیچن لگے ہیں انہیں شکر کیتا بیچن، یعنی 200 دا خرید کے لے آندا ہے جگ، اور ویچن لگے 50 روپے دا گاہک لگا تو انہیں آخر شکر ہے وک گیا میرا۔ ہن مہینے بعد حساب کرے گا تو فائدے وچ نقصان وچ، نقصان چ ظاہری گل۔ لہٰذا انہوں کی چاہیے سی کہ انہیں حساب کرنا ہے، اور حساب واسطے پہلے ترتیب ٹھیک رکھدا کہ مینوں کس چیز وچ نفع ہونا ہے اور کس وچ نقصان ہونا ہے۔ اس چیز دا اعتبار رکھ کے اگر وہ مہینہ گزاردا تو پھر اینڈ تے آ کے انہیں حساب لانا سی۔ اللہ فرماتا ہے میں بھی تواڈے کولوں حساب لینا ہے، عملاں دا تھوڑا حساب اپنا معاملات کر کے لیا ویا جے، ولتنظر نفس ما قدمت، اس تو پہلے کہ میں تواڈا حساب لواں تسی تھوڑا جہا یہ حساب اپنا کر کے لیا ویا جے کہ تسی نفع وچ رہے ہو یا نقصان وچ رہے ہو۔ کرے اے تے نہیں او جی لگ دی ہے کوئی بڑا شکر ہے مالک دا بڑی سونی پہ لگ دی ہے، اے بھی تے چیک کریے نا، وہ 50 والا گاہ کے یا 200 والا ہے، خرید دے مطابق میں فروخت کر رہا ہوں یا میں تے بڑا کاٹے وچ آ گیا۔ رب فرماندا ہے کہ بس گزارنا زندگی مقصد نہیں، گزر دی تے مجھاں گاواں دی بھی پئی، کھاندے تے وہ بھی نے، نسلاں تے انہاں دیاں بھی پیاں چل دیاں نے۔ انسان وچ امتیازیت ہے، انسان جڑا ہے انہوں انہاں تو اتے بنایا ہے، ان بس کھانا جینا تے نہیں، اولاد نسل چلانی اگے تے نہیں، ان تے اور بھی بہت کچھ کرنا ہے۔ کئی جانور نے جڑے اپنے بچیاں نو پال رہے ہیں، چوگ لیا کے سارا دن چوک کے لیا کے اپنے بچیاں نو کھواندے نے، لیکن انسان اور انہاں وچ فرق کی ہے کہ وما خلقت الجن والانس الا لیعبدون، انہاں نے کھان واسطے بنایا ہے اور تانوں نفع دین واسطے بنایا ہے، اور انسان دی تخلیق اللہ فرماندا ہے اس واسطے کہ وہ سانوں پہچان سکے، ساڈی عبادت کر سکے۔ اور اگر وہ اپنے مقصود نو بھول گیا کہ جس ریزن تو ان دی تخلیق کریٹ کیتا گیا سی انہوں اگر انہیں بھلا دیتا تو پھر وہ خسارے وچ نقصان وچ ہے۔ میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ نے دیوان حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ آپ کا ایک قول جامع ترمذی کے اندر موجود ہے، فرمایا حاسبوا انفسکم قبل ان تحاسبوا، فرمایا کہ اس تو پہلے کہ تہاڈا حساب لیا جائے کچھ نہ کچھ اپنا آپ پہ حساب کر لیا جائے۔
وزنو ان قبل ان تؤذنو، فرمایا اس تو پہلے کہ تہاڈا وزن تولیا جائے تسی خود ہی پہلے اپنے آپ نو تولی رکھیا جائے۔ میں چونکہ خود ایک یونیورسٹی پڑھانا اور جڑے بچے تھے پڑھن والے ہوندے نے عموماً اتنے کوئی ٹیچرز حضرات ہون موجود، وہ اس چیز نو بہترین سمجھتے ہیں کہ ایک بچہ جڑا پریزنٹیشن دین واسطے آندا ہے، بچہ ایک جڑا سبق سنان دی غرض واسطے سبق چیک کران دی غرض نال آندا ہے، پریزنٹیشن دین والے بچے دے جی اوراق ہی اگے پیچھے نے، انہیں پوائنٹس ہی نہیں بنائے کہ میں گل شروع کتھوں کرنی ہے ختم کتھے کرنی ہے، اندے کھڑیاں ہون تو گفتگو شروع کرن تو ہی استاد نو پتہ چل جاندا ہے کہ اس بچے دی تیاری اللہ ول تنظر نفس ما قدمت لغد، اللہ فرماندا ہے میرے 30 سال 40 سال 50 سال لنگ گئے، شکر ہے بڑا ہوندا لنگ دینے پے، اے نہ کوئی ترتیب دیو پاجی اپنی جڑی کتاب ہے اینو بھی کسے پاسے لانا جے، کوئی ترتیب دا وکھانا جے کہ مالکا میں انج کر کے ٹور کے لے آندی آ اندے وچ اے میرے کولو کمی پیشی ہو گئی یہ اے میں صحیح کر کے لے آندا ہے، فرما اندے تے بھی کچھ نہ کچھ نظر پاؤ، اندے تے غور کرو کہ تسی کل واسطے کی کھٹیا ہے، فرما اس واسطے کہ حاسبو قبل ان حاسبو انفسکم قبل ان تحاسبو، اس تو پہلے کہ اللہ دے ہاں تانوں حساب واسطے کھڑا کر دیتا جائے پہلے کچھ اپنا حساب کر لویا جے، پہلے اپنی کچھ ترتیب بنا لویا جے۔ میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرما لوگاں وچوں سب تو دانا بندہ ہوئے، میں آکھاں تے فلانا بندہ بڑا سیانا ہے تے او میرے کہن دا جڑا مقصد ہے او کچھ اور ہو سکتا ہے، کسی اور دا مقصود کچھ اور ہو سکتا ہے، میری گل غلط بھی ہو سکتی ہے، لیکن ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، کسی اور دا بیان چنگا لگ دے ہی نہیں، سونیا فرما دیتا ہے تے بس اخیر ہو گئی۔ میرے نبی رحمت شفیع امت فرما لوگاں وچوں دانا بندہ ہوئے جڑا اپنا محاسبہ کردا رہندا ہے، جڑا اپنا حساب رکھدا ہے، جس بندے نے اپنے معاملات دا حساب ہی کوئی نہیں، فرما وہ بندہ دانا نہیں ہے، وہ جاہل بندہ ہے، وہ بے وقوف بندہ ہے جن نے اپنی زندگی نے ہمیں بس سامان ضائع کر دیتا۔ پاجی جڑی ایک ساتھ تواڈی لنگ گئی، اے جڑی سویر دے 10 بجے لنگ گیا ٹائم، اے اگوں تسی جو مرضی مول لے دے دیو، اے 10 پچھلے کو نہیں جے واپس آنے، اے جڑی ساتھ تواڈی گزر گئی وہ نہیں آنی۔ نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم اور اللہ وحدہ لا شریک کی ارشاد فرماتے ہیں اپنی گزرتیاں سامان دا حساب رکھیا جائے، اللہ اکبر۔ اور انہاں لوگاں نے اسی ویکھنے ہاں آمنو کما آمن الناس جن آر ایمان لے آنے دا سانو حکم دیتا گیا، حضرت درار رضی اللہ عنہ کہندے ہیں میں اللہ دی قسم چاہ کے آنا زندگی وچ کئی باری انج ہویا ہے کہ مینوں سسکیاں اور رون دی آواز آئی اور میں مسجد دے محراب وچ چلا گیا تے جا کے ویکھیا کہ اندر کوئی پہ روندا ہے تے چادر اوتے تے آنسو جڑے انہاں دی چڑیاں لگیاں تے فرماندے نے کہ میں ویکھدا کیاں کہ انہیں اپنی داڑھی نوں پکڑیا ہے اور سسکیاں پر پر کے جی میں بچے بلک بلک کے روندے نے پینجر ویا روندے تے میں جا کے انہیں منہ تو چدو چادر چانا تے ویندا کیاں یہ اور کو نہیں مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ پہ روندے نے اور سسکیاں لے لے کے پہ روندے نے تے کی پہ آخدے نے اپنے ہتھاں نال دور ہٹا ہٹا کے پہندے نے او دنیا میں تینوں 3 طلاقاں دے دیتیاں نے، او دنیا تیرا دکھ بھی آخرت دے مقابلے دے اندر سوکھی ہے، تیرے دکھ ہلکے نے اور تو بے وفا ہے جن نے تیرے نال وفا دی کوشش کیتی ہے تو آج تک کسے نال نبھائی نہیں، تو ہر کسے پیچھے چھڑ دیتا ہے، جیڑا تیرے قریب آیا وہ دھوکے چ پیا ہے، میرا تیرے نال کوئی تعلق نہیں، میں تینوں اپنے حضرت درار کہندے جدوں مینوں ویکھیا تے رو پے تے میرے لو ویکھ کے مینوں کہن لگے اے کسے اگے نہ لویں کسے نو دسی نہ، فرماندے نے میں فقط لوگاں نو اس واسطے دس دیتا ہے کہ لوگ بھی اس تو عمل آگے کر کے تے نفع حاصل کرن، وگرنہ میں کسے نو نہ دستا۔ او پلیو اے علی تے او نے جنہاں میرے نبی رحمت شفیع امت نے ارشاد فرما جنت دیاں موراں تو لانیاں نے علی، ٹکٹاں تو دینیاں نے علی، اے علی العلی فی الجنہ، عشرہ مبشرہ وچ علی نے میرے نبی رحمت شفیع امت نے جنہاں اپنا ویر کیا ہے او ولی تے جڑے پکے ٹھکے جنتی نے او اپنا ایویں حساب پلان تے ساڈے ورگے ماتڑ تے اساں گناہگار سانو پچھلا حساب ہی کوئی نہیں کہ کیویں پہ ڈنگ لگ دے نے بس اندے تیاں جی بڑا شکر ہے جی بڑی سونی پہ لگ دی ہے، او کیویں پہ لب دی ہے پاجی اے چیک کرو نا نفع وچو نقصان وچو جی کیویں پتہ کی لگے گا کہ نفع یا نقصان، اللہ دے قرآن نے دسیا والعصر محبوبہ سانو تیرے زمانے دی قسم ان الانسان لفی خسر، انسان ہے ہی گھاٹے وچ الا الذین آمنوا وعملوا الصالحات، نفع او لے گیا جڑا ایمان بھی لیاندا اند تو بعد کم بھی چنگے کردا رہیا ہے، فرما جن نے اے 2 کم کیتے میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ دے دیوانے فرما او بندہ نفع وچ اپنی زندگی دے ڈنگ کے گزار کے گئے باقی کاٹا کر گئے، میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ دے دیوانے ہو ہمیشہ دانا بندہ ہو، اور فرما اتھوں تک ارشاد فرما سیدہ مہران کہنے لگے کہنے نے اتھوں تک ارشاد فرما جانا دی حدیث پاک کا مفہوم ہے کیا کہ اپنے نفس دا محاسبہ انج کرو جی میں کاروباری شراکت دار پھرا دا حساب رکھ دیو،
ਸਾਡਾ ਦੋਵਾਂ ਦਾ ਖਰਚਾ ਇੱਕੋ ਜਿਹਾ ਆਉਂਦਾ, ਸਾਨੂੰ ਦੋਵਾਂ ਨੂੰ ਨਫਾ ਇੱਕੋ ਜਿਹਾ ਆਉਂਦਾ, ਦੁਕਾਨ ਦੋਵਾਂ ਦੀ ਸਾਂਝੀ ਹੈ, ਪੈਸੇ ਦੋਵਾਂ ਇੱਕੋ ਜਿਹਾ ਪੈ ਲੱਭਦੇ ਨੇ। ਇਹਦੇ ਕੋਲ ਲੈਂਡ ਕਰੂਜ਼ਰ ਹੈ, ਮੇਰੇ ਕੋਲ ਸਾਈਕਲ ਹੈ, ਕਿਵੇਂ ਆਇਆ? ਇਹਨੇ ਅੱਜ ਮਹਿੰਗੇ ਕੱਪੜੇ ਪਾਏ ਨੇ, ਕਿੱਥੋਂ ਆਏ? ਅੱਜ ਇਹਨੇ ਮਹਿੰਗਾ ਖਾਣਾ ਖਾਧਾ, ਮਹਿੰਗਾ ਮੋਬਾਈਲ ਲਿਆ, ਕਿੱਥੋਂ ਲਿਆ? ਫਰਮਾਇਆ ਜਿਵੇਂ ਇਹ ਨਹੀਂ ਹਿਸਾਬ ਰੱਖਦੇ ਹੋ ਸਾਰਾ, ਜਿਵੇਂ ਕਾਰੋਬਾਰੀ ਸ਼ਰਾਕਤਦਾਰ ਭਰਾ ਦਾ ਧਿਆਨ ਰੱਖਦੇ ਹੋ, ਫਰਮਾਇਆ ਐਵੇਂ ਹੀ ਆਪਣਾ ਵੀ ਧਿਆਨ ਰੱਖਿਆ ਜੇ। क्यों? वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद, जिंदे सामने जा खलोना वो फरमांदा थोड़ा जा ये ध्यान करके आविया जे कल वास्ते कीता की है। ओ पलियो बंदियो, मेरे नबी रहमत शफी उम्मत दे दीवानियो, खत्मे पाक की महफिल पाक विच आने वाले दाना लोग मेरे सामने बैठे ने। अज असां जिंदगी बस गुजारी जाने आ, थोड़ा जा ध्यान करिए किरे ना होवे वेला हाथों लंघ जाए। शेख सादी शराजी रहमतुल्लाह फरमान लगे, एक दाना बंदा जंगलां शराब भुल गया बेचारा, किसी ऐसे इलाके च पहुंचा, अगे कुछ लोग खड़े उन्होंने पे विकदे आन, ये उन्होंने हथे चढ़िया, उन्होंने पकड़िया, उन्हें आख्या जी तुसी ते साडे बादशाह सलामत। ये आखे मैं फकीर गुनाहगार बंदा, मैं पता नहीं कित्थों उठ के आया, बादशाहियां मैनू की पता की होंदियां। उन्हें आख्या जी तुसी साडे बादशाह। उन्हें चा तख्त ते पाया, ये रौला पाया, आखे मैं कोई नहीं बादशाह, आखन तू साडा बादशाह, हुण जा तख्त ते बिठाया। इन्हें एक उन्होंने बंदियां विचों मशीरां विचों एक नूं बुला के पूछा, कहना चक्कर मामला की है? उन्हें आख्या जी असीं कोई भी साल दे पहले दिन आने खड़े होने, जिहड़ा बंदा पहला सानू इत्थों लभदा उहनूं असीं उठा के लै जाईदा, वो साडा बादशाह, उहनूं असीं बना लईदा। साल वास्ते बादशाह हुंदा ते जदों मुद्दत खत्म होंदी है ना, फिर असीं उहनूं उठावीदा ते फुलां बियाबानां विच सुੱਟ आउंदे हां, जिथे असीं जंगली मखलूक विचों भी कोई नहीं बंदा जांदा, दरिंदे उत्थे रहिंदे ने ते उहनूं दरिंदे चीर फाड़ छड़दे ने, मर जांदा है ते फिर असीं साले बाद अगों नवां बंदा भी उत्थे लैण आया होवीदा। ते लिहाजा तुसी मौज करो, साल ते तुहानूं कोई टेंशन नहीं बनन लगी, ते साले बाद जाना तुसां भी उत्थे ही। कहने लगा मेरे तो पहले वाले दा की असर? कहंदा हर कोई आके इत्थे बड़ी याशी नाल बड़ी मौज नाल साल गुजारदा रहा, लेकिन साल तो बाद पिछला भी जिहड़ा उंदा भी हाल होई, उत्थे सुੱਟ के आए, चीर फाड़ गए साडे सामने ही उन्होंने दरिंदे। कहने लगा जनाब इस साल दे अंदर मैं जो कुछ आखा मंगना, कहने मनना ने बिल्कुल जिवें आखा। उन्हें फोर्सेस तैयार कीतियां, कुछ जवान तैयार कीते, कुछ मामार तैयार कीते, कुछ लोग तैयार कीते, और कहने लगा तुसी सारे इत्थे काम शुरू करो, दरख्तां दी कटाई शुरू कर दिओ, इत्थे महल बनाओ, मकान बनाओ, बाग बनाओ, गुंचे बनाए, सारियां चीज़ां। वो जिहड़ा बियाबान नहीं, उन्हें सारे उत्थे बूटे कटा के ते उत्थे बाग बना दिते, महल बना दिते, मकान बना दिते। पूरा साल उन्हें आराम नहीं किया, वो ही बनवांदा रहा। साल खत्म होया, अज चाई चाई उत्थे ला के जनाब उत्थे सुट्टण वास्ते गए, ते अगे जाके वेखदे ने ते उत्थे ते बगीचे बने ने, ते उत्थे ते बाग बने ने, ते उत्थे तो सुट्टण वाली थां ही कोई नहीं। कहने लगे ए परखदे साडे प्यो दादे तो आउने आ पे, कोई बंदा होवे जिहड़ा अगे दी सोचे ते सानू पता लगे तू ही साडा हकीकी बादशाह है, तेनू असीं सुटदे नहीं, तू चल साडे नाल। वजह क्यों कि तू उत्थे साल दी अयाशी नहीं सोची, साल तो बाद अला अशर सोचिया। शेख सादी शराजी रहमतुल्लाह बयान करन तो बाद फरमांदे ने भलियो बंदियो, ए कोई सालां दी जिंदगी तुहानू दे के इत्थे कल्याण ते आख्या ना उत्थे कुछ बनायो बाग, उत्थे कुछ महल बना लवियो जिथे हमेशा रहना जे। ते असां की कीता, असीं साल दी अयाशी विच इत्थे लगे रहे, अगे वास्ते खटिया कख ना। नफे वाला ओ है जिन्ने इत्थे दी नहीं बल्कि अगे दी सोची, कोई बन गया रौनक पखियां दी, कोई छोड़ के शीश बहल चलिया, कोई पलिया नास ते नखरियां विच, कोई रेत गरम ते थल चलिया, तो कोई भुल गया मकसद आवन दा, कोई करके मकसद हाल चलिया। इत्थे हर कोई फरीद मुसाफर है, कोई अज चलिया, कोई कल चलिया। फरमाया नफे वाला वो बंदा जिन्हें अज अपना हिसाब लाया, वो मैं अगे की पे करना। अल्लाहु अकबर। हाकिम वक्त अगर किसी नूं बेवकूफ होने दा ताज दे देवे, मेरी सल्तनत दा वड्डा बेवकूफ तू है, एले मैं ताज तेनू तोहफे ही दिता। लेकिन जदों बीमार होया बादशाह ते कोल आके खलोता, कहंदा बादशाह जी शिकार करन भी जांदे हो तो पहले सिपाही घल्लदे हो, किसी सल्तनत च जांदे हो तो पहले बंदे भेजदे हो, जिथे दौरा करना हुंदा पहले तुहाडे बंदे पहुंचे होंदे ने, मकान खेत खलियान सारे खाने असबाब होंदे ने। ते हुण किधर चले हो? कहने लगा हुण ते हनेरा ही हनेरा पे नजर आउंदा है। ओ उठ बुलिया, ओ किवें? बुले शाह रहमतुल्लाह फरमाया सी तेरी दाढ़ी आया बूर, तेरा अग्गा आ गया नेड़े ते पिछा रह गई दूर। कहंदा हुण ते मैं जिधर तक ना नेरा ही नेरा नजर आउंदा है, हुण ते काल कोठड़ी कबर ही नजर आउंदी है, हुण अगे होर की वेखना, कुछ नहीं दिसदा पिया। कहने लगा मैनू जे बेवकूफ होने दा ताज दित्ता ही ते ए दस ओ जिथे चंद दिहाड़े जाना हुंदा ही आ, अगे सिपाही कलना है, ते जिहड़ी कबर च चले हमेशा वास्ते उत्थे भी कोई कले, उत्थे भी कोई बाग शाग बन गए जनाब दे, कोई सिपाही पहुंच गए ने। कहने लगा जी उत्थे ते कुछ नहीं खटिया, ला के ताज रख के कहंदा बेवकूफ मैं नहीं, बेवकूफ तू है भलिया, जिन्ने जिथे हमेशा रहना उसते उहदे वास्ते कीते ही कुछ नहीं है। ओ भलियो अल्लाह फरमांदा वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद, निराइंदे ते खुश ना रहियो, लंघदी पे अकाउंटेबिलिटी अपनी जड़ी है उन्हें मेंटेन रखियो, अपने आप नु रोज परखदे रहिए, अपने मामलात नु जरूर वेखदे रहिए जे कि साडी जिंदगी दे पिछले जेड़े डंग गुजरे ने ओ असां केड़ी हालत दे अंदर गुजारे, और अज दा दिन मेरा जेड़ा पे गुजरदा
دے چنگا کیڑا کیڑا کیتا ہے تے مندہ کیڑا کیڑا. فرمایا جن نے اپنا اے حساب رکھیا اللہ انہوں کامیابیاں عطا فرمائے گا. او پلیو بندیو کئی لوگ نے جڑے اپنی زندگی گزار کے تو چلے گئے جنہاں نسی اپنے ہتھاں نال دفن کر کے آئے ہیں. آج اللہ فرماندا ہے جڑے جنتی نے او بھی آندے نے یا اللہ مہلت دے ایک باری واپس چاہیے. تے جڑے دوزخی نے او بھی آندے نے ایک باری سانو واپس جان دے. یا اللہ دوزخی کیوں؟ او آندے نے اسی نیک کام کر کے لے آواں گے. تے جنتی کیوں آندے نے سانو واپس جان دے؟ آندے نے ربا اگے جنیاں کیتیاں نے سمجھ ہی ہونا ہی ہون اگے نالوں وی چوکھیاں نیکیاں کر کے لے آواں گے. سانو تے تیریاں رحمتاں دا اندازہ ہی ہون ہویا ہے. لہذا سنگیو انہاں نوں او وقت لبنا جیڑا آج ساہ اسی پہ لینے ہاں قبراں وچ لیٹے ترس دینے پہ کہ اے ساہ ساڈا آوے. لیکن ساری دنیا دیاں دولتاں دے کے بھی یہ ساہ واپس لبدا قدر پہچانیے نا. سمجھدار دانا عقل مند بندہ ہوئے جڑا اپنی قدر پہ پہچان دے اپنے وقت دی وقت ضائع نہیں پہ کردا اور وقت دی قدر ہے کہ تسی جانچتے رہو اور کچھ نیکیاں اسیاں کر لو جڑیاں حساب دے معاملے وچ ساڈے واسطے خیر والیاں ہون. او پلیو اسا زندگی دے اندر بہت سارے اعمال ایسے کری دینے کہ جڑے ساڈے واسطے نافع ہوندے نے. کئی سارے ایسے عمل ہوندے نے لیکن کچھ نہ کچھ ساڈے نیک عمل سانو یاد بھی ہون کہ ساڈے کول اگر ساڈا رب سونا پوچھے قبر وچ حشر وچ کہ کوئی ایسی نیکی 10 جن دے صدقے تینوں بخشیے تے میں دس سکاں کہ اے علی میری نیکی ہے جدی ہے یا اللہ مینوں بڑا مان ہے تے اے علی اسے دے صدقے میری بخشش فرما دے. او کوئی بھی اپنی ایک نیکی پکا لو تے اندے تے زور دیو. کوئی بھی محبت منڈن والی کر لو حضور دی امت نال پیار والی کر لو یا سخاوت اپنا شیوا بنا لو. سخی بندہ او فرمایا کہ جنت جڑا ہے وہ کار ہی سخیاں دا ہے. الجنت دار الاسخیاء. فرما جنت اللہ نے سخیاں دا کار بنایا ہے. سخی بندہ اللہ نے بڑا پسند آندا ہے. میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ دی دیوانی کوئی نہ کوئی ایک نیکی ایسی ہوئے یا خدا خوفی اپنے اوتے طاری کر لو یا لوگاں نال سخاوت. فرما ایک ایک نیکی بندیاں دی پرکھی جائے گی تے اون دے صدقے بخشش ہو جائے گی. میرے نبی رحمت شفیع امت صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ وچ ایک بندہ آیا کہنے لگا جی دوروں ٹر کے آیا تے اج نبیاں تے پرونا تے رہن جوگی تھا میرے کول کوئی نہیں تے محبوبہ جے میں تواڈے حضور التجا پہ کرنا گزارش پہ کرنا مینوں کوئی کھان پین نو دے چھڈو. فرمایا بلال جی حضور حکم ہوے. فرمایا جا نہ جا کے تلاش کر کے خیمیاں وچ ازواج دے خیمیاں وچ کوئی شے ہے. سارے خیمے پھر آئے سونیاں کسے کر کچھ نہیں سارا کچھ ونڈیا ہویا ہے. دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں. 6.5 سوٹ ٹنگے نے 3 جتیاں بھی کول نے 2-3 کوٹ بھی نے 2-3 چادراں بھی نے تے سارا کچھ تے پوچھنے کی حال ہے کوئی حال نہیں ہے کی دسیے بڑی اوکھی پہ کٹنے ہیں. او پلیا دو جہان دیاں نعمتاں جس نبی نو اللہ نے عطا کیتیاں نے تے انہاں دیاں ساریاں ازواج دے گھروں پھیرا لا کے حضرت بلال واپس آ کے اندر کھجور بھی کو نہیں لپی. اے لوگ نے جنہاں نے دنیا میرے نبی رحمت شفیع امت ایویں ہوا وچ ہی اج کری ہوندے ہاں. حضرت ابوبکر کول آن کہندے نے یا رسول اللہ میں ایک ہی پہ بینا کوئی شے نظر نہیں پی ہوندی ہٹاندے کینوں. فرمایا دنیا ہے تے میرے نیڑے نیڑے آوندی ہے تے میں اینوں پیچھے پیچھے کرنا تے پھر میرے نیڑے آوندی ہے میں پیچھے کرنا تے مینوں آ جاندیاں چیلنج کر کے گئی ہے آندی ہے تساں تے مینوں نیڑے نہیں لگن دتا لیکن تواڈے بعد جڑے آن والے نے نا میں انہاں اپنے اندر انج ڈبو لینا کہ تانوں وی پلا چھڈن گے. اور پھر میرے نبی رحمت شفیع امت ارشاد فرما مینوں میری امت تو شرک دا کوئی خطرہ نہیں مینوں بھی کوئی خطرہ ہے میری امت دنیا پیچھے لگ جائے گی. آج وہی ہویا سادہ تو سادہ مسلمان نو بھی پتہ عبادت اللہ دی کر رہی ہیں لیکن دانا تو دانا بندہ بھی دنیا پیچھے اسی لگے ہیں. اے سچی پھر نبی رحمت شفیع امت دے فرمان. پلیو خیر سنو حضرت بلال سارا چیک کر کے یا رسول اللہ کدائیوں بھی کچھ نہیں لبیا. میرے نبی پاک مجمل نو ویکھیا فرمایا پرانا ساڈا کوئی سامبے تے جن نے سامبیا میں اندے نال وعدہ پیا کرنا میں انہوں اللہ کولو جنت دیاں نعمتاں لے کے دیواں گا. ایک صحابی چھال مار کے کھڑے ہو گئے تے کہندے یا رسول اللہ میں. فرمایا لے جا کر اٹھ کے لے کے جاندے نے پہ تے راہ سوچدے نے پہ کہ کتاب التفسیر وچ اے آیا مقدسہ ویؤتون علی انفسہم ولو کان بہم خصاصہ اس آیت دے تحت صحیح بخاری دے اندر موجود ہے. کہنے لگے انہاں لے کے پہ واپس جان تے راہ سوچن میں تے گھر تے پوچھے ہی کوئی نہیں میں گھر روٹی ہے وی ہے یا کوئی نہ پرانا لے کے پہ جانا تے اگوں بھی کوئی دھیان کردا وا کوئی کار شے ہے یا کوئی نہ کوئی دانے کوئی آٹا کوئی ٹکر کوئی پتہ ہی کوئی نہیں کہ کار ہے بھی ہے تو پرانا لے گئے. آندے نے پھر جو ہویا ویکھیا جائے گا مہمان تے کھڑی ہے نا سودا سستا کونی سودا بڑا ڈاڈا جے ہے. اصل وچ اساں نا سودا کرن لگے بڑا گھاٹا پا لینے ہاں. او پلیو ایک پاسے دنیا ہوندی ہے تے ایک پاسے رب رسول ہوندا ہے تے اسی رب رسول چھڈ کے کدے دنیا راضی کرن والے پاسے ہوندے تے بہت گھاٹے والا سودا کرنے ہاں. اے سودا جڑا میرے نبی پاک صاحب اللہ کول میں گل پوری کرنا لیکن تھے گل اور میں تانوں اس تے سنا رہا اس جملے تے. میرے نبی پاک کول ایک بندہ آیا
سونے نے نا خوش اور کوئی انہوں آکھیا او اج تو جو بھی منگے میں تینوں دے چھڑاں گا، جو منگے۔ آندہ اللہ دے نبی صحابہ سارے دی نظر کہ ہن پتہ نہیں کی منگدا ہے، جو انہیں منگنا لب جانا ہے، بڑی وڈی شے منگے گا۔ کہندا ہے یا رسول اللہ مینوں نا ایک سواری دے دیو اونٹ۔ میرے نبی پاک فرماؤ انہوں اونٹ دیو ہے، او کیسا بندہ تو تے بنی اسرائیل دی مائی تو بھی پیڑا ہی منگیا ہے، تو اندے تو بھی سستا مانگ لیا اور دیو انہوں اونٹ۔ ہن صحابہ سارے پوچھ دے نے کہندے نے ساڈا تخیل تے کوئی جنت وچ اپنا نبی پاک دے نیڑے گوانڈ کر منگ لے گا، کوئی بہت وڈی انہیں منگیا تے کوٹھی چا منگیا سو کرما والے سواری چا منگی، اینا تھوڑا جا منگیا سو۔ اللہ اکبر۔ ایک صحابی کو میرے حضور گزر کہنے لگا یا اللہ میری بھی بخشش فرما دے، نبی پاک دی بھی فرمایا ایڈی کنجوسی کیوں کرنا ہے، باقی سارے دی بھی مانگ لے، تھوڑا تھوڑا کی منگنا ہویا، مانگتے چاجدہ۔ اللہ اکبر۔ میرے نبی رحمت چبی احمد فرما تو مائی تو بھی پیڑا منگیا۔ صحابہ کہنے گے یا رسول اللہ مائی کیڑی تے کین دی گل پہ؟ فرمایا اے بنی اسرائیل تے جدوں کا وقت آیا اللہ فرمایا ہون اینی کٹ لیجے نا مشکل جو ہن بچنا جے نا تے حضرت یوسف علیہ السلام اور پہلے انبیاء دیاں باقیات والا جڑا تابوت سکینہ وہ کڈو اپنے اگے اگے رکھو، مصر بھی فتح ہو جائے گا تے سارے علاقے فتح ہو جان گے۔ تے وہ صندوق کتھوں لبے گا؟ فرمایا وہ آپے ہی لبنا جی۔ تے حضرت موسیٰ علیہ السلام نال بندے لے کے ٹونڈ کے لبے کوئی نہ صندوق۔ تے کسے بندے دسیا سرکار میں ایک مائی جاننا تے انہوں پتہ ہے صندوق کتھے۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام اپنے کچھ بندے نال باری نال لے اندے کٹ ٹر گئے، مائیے دس صندوق کتھے؟ انہیں آکھا پتہ مینوں ہے تے دسنا میں کو نہیں۔ کیوں نہیں دسنا؟ کہندی یہ پہلے میری اندے بدلے قیمت دینی جے تے پھر میں دس دیواں گے۔ فرمایا قیمت کیا؟ کہندی یہ میرے نال وعدہ کرو جنت بھی لے کے دیو گے تے اپنے گوانڈ گھر بھی لے کے دینا جے تے تاں صندوق دسنا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام فرمایا اے کون نہیں ایک صندوق کی تے تو دسنا تے او جنتاں دے نال گوانڈ پہ اے کون نہیں لبنا۔ او نے آکھیا پھر جو تساں نہیں دسنا تے میں بھی تانوں نہیں دس دی۔ پھر او زد لا گئی مائی، اور وڈیرے جدوں زد لا جان پھر لا ہی جاندے۔ او آکھے وا میں نہیں دسنا تے حضرت موسیٰ علیہ السلام فرمان دس آکھیا اچھا چل تینوں جنت لے دیاں گا، اے گوانڈ شوانڈ والی کوئی نہیں گل، جنت لے دیاں گا تینوں تے صندوق دس چھڑ۔ انہیں آکھیا جنی دیر گوانڈ کر نہیں لبنا انی دیر میں بھی کوئی نہیں دسنا۔ میرے نبی رحمت شفیع امت دے دیوانیوں اللہ وحدہ لا شریک فرما موسیٰ علیہ السلام نو اے موسیٰ مائی اڑ گئی ہے تے تو اندے نال وعدہ کر چھڑ، ہاں تیرا کام میں وعدہ کرنا میں رب انہوں تیرے ہمسائے پڑوس دے اندر کر بھی عطا فرما دیاں گا۔ تے آپ نے دسیا پھر انہیں صندوق دا پتہ دسیا کہ نیل دے سال تے فلاں تھاں تے کڈیا، پھر اللہ نے مسلمانوں فتح بھی عطا فرمائی۔ او پلیو بندیو اللہ اکبر فیصلہ کرن لگے ہیں، بعض اوقات اسانا کمزوری کر چھڑنے ہیں۔ اس بندے نے ایک اونٹ منگیا، فرما تو فیصلہ کوئی نفع والا نہیں کیتا، وڈی شے منگنی ہے یا میرے نبی رحمت شفیع امت دے دیوانیوں میں آؤ اس گل تے جانے جانا صلی اللہ علیہ وسلم آپ دا غلام ہے تے آندا ہے فیصلہ میرے تے آیا ہے، روٹی دینی ہے تے جنت لینی ہے۔ اگے سوچی کو نہیں کار ہے بھی ہے یا کوئی نہیں تے میں انجے ہی پرانا تے پھڑ لیاندا تے اگوں کی کراں گا، لیکن آندا ہے میں کوئی نفع والا راہ چنے اپنے تن تو ملا کے کچھ کھوانا پیانا تے آج پرانا خالی نہیں جائے گا۔ کیوں؟ کیونکہ بدلے دے اندر اللہ دے نبی نے جنت دا اعلان فرما دیتا ہویا۔ ایک باری محبت نال سارے سبحان اللہ فرمایا جی، چلو ایک باری یہ صالح ثواب دی نیت نال سبحان اللہ فرمایا جی۔ اللہ اکبر عزیزان من۔ صحیح بخاری دے اندر کتاب التفسیر اللہ دے قرآن دی تفسیر کردیا امام بخاری رحمہ اللہ آپ نے اس مبارک آیت دے شان نزول دے اندر ارشاد فرمایا، فرمان لگے دنیا والے ہو میرے نبی دا غلام حضور دے اس مہمان نو اپنے گھر نال لے کے چلا گیا ہے، جا کے اپنی بیوی نو پوچھدے نے گھر وچ کچھ کھان واسطے بھی ہے یا کوئی نہ؟ پاک باز بیوی آندی ہے اج تے تانوں فاقے نال رات گزارنی پینی ہے تے اج میں بھی بھوک نال رات گزاراں گی، او مینوں اے تے دسنا گھر دے اندر کچھ موجود بھی ہے یا کوئی نہ؟ کہندی نا نا گھر دے اندر فقط ساڈے پتراں واسطے کھانا موجود ہے۔ اے میرے نبی پاک دا غلام آندا ہے میں اندروں اندری خوش ہو گیا وا، میں اپنی بیوی نو آکھیا ہے تیرے کول جو کچھ بھی ہے نا بچیاں نو نہیں کھوانا، چ بچیاں نو بہلا کے پانی ابال کے اڈیک دے اندر سوا دے، اینو تے رکھ دے اور کھانا بنا لے، اج اسی کھانا نہیں کھان گے ساڈے بچے نہیں کھان گے۔ میرے نبی پاک دا مہمان بیٹھ کے کھانا کھائے گا، حضور دا مہمان بٹھا دیتا ہے، نال اپنی بیوی نو نصیحت کیتی ہے نہیں پاک باز میری بیوی صبر کری تے استقامت دے نال جدوں کھان دا وقت آوے آرام نال لا کے اپنے آنچل دے نال چراغ بھی گل کر دیویں، میں منہ ہلاندا رواں گا، مہمان نو اے لگے گا کہ کھانا پیا کھاندا ہے، میں کر لاں گا میرے نبی دا مہمان پیٹ بھر کے کھانا کھا لے گا، میں تے فاقہ برداشت کر لاں گا، میں
میں تے رات گزار دیاں گا۔ او دنیا والیوں میرے نبی دے غلاموں ایویں کھانے دا وقت آیا ہے، بیوی نے آ کے آنچل دے نال چراغ نو گل کر دیتا ہے۔ میرے نبی دے غلاموں ادھر انہاں نے مہمان نے پیٹ بھر کے کھانا کھایا ہے، صبح فجر دی نماز دا وقت ہویا ہے، مہمان نال لیا میرے نبی دے صحابی نے پیچھے آ کے نماز پڑھی ہے۔ جدوں نماز مکمل ہوئی ہے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے سلام پھیرے ہے، اپنے غلام نو بلا کے فرمایا ہے او میرے غلاماں مینوں دسنا رات والے مہمان دے نال کی بنایا ہے؟ سونیاں کی پہ پوچھ دے ہو؟ اسی انہوں کھانا کھوایا ہے۔ فرمایا کھانے دی نہیں پہ پوچھ دا، مینوں دسنا دے نال کڑے خیر دا عمل کیتا ہی، اس تو پہلے کیوں بول دا؟ میرے نبی پاک نے فرمایا ہے جڑا تو چراغ نو بند کروا کے ایک مہمان دے نال سخاوت دا معاملہ کیتا ہے، تیرا ایک ای عمل میرے رب نو ایڈا پسند آیا ہے، اللہ نے قرآن بنا کے نازل کیتا ہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ کچھ اللہ دے بندے ایسے بھی ہوندے نے اپن بھی لوڑ ہوندی ہے لیکن اللہ دی مخلوق نال نیکی کردے رہندے ہیں، اپنی جان اتے بھی انہوں نے ضرورت ہوندی ہے لیکن فرمایا رب دے اور بندیاں نال ہی نیکی دے معاملات کردے رہندے نے۔ او پلیو اپنی زندگی دے اندر ایہو جی کوئی وڈی نیکی انج دی کچھ ہو جائے تے او بھی ساڈے واسطے بتیری ہو جاوے گی۔ ایک نیکی تے قرآن میں ذکر، قرآن دی مبارک آیت نازل اور بخشش بھی ہو گئی، جنت بھی لب گئی، زندگی دیاں ساتاں بھی خوبصورتی نال گزر گئیاں۔ پلیو میں فقط یہ آکھاں گا کچھ نہ کچھ چنگے کم، کچھ نہ کچھ نیکیاں ساڑیاں ایسیاں ہونیاں چاہی دیاں نے جنہاں تو سانو یقین ہوئے کہ انشاءاللہ اس نیکی دے صدقے ساڑی ضرور بخشش ہو جائے گی۔ کچھ کریں گے انشاءاللہ اپنے واسطے، کوئی کم ایسا ہوئے ساڑا ایک اندہ کم از کم جڑا سی دکھاوے تو پاک کر لئیے۔ ساڑے استاد سان فرمانے آن کہ بندہ ایک واری آکھے نا میں سارا کچھ سدھا کر لینا، انج نہیں ہوندہ، تھوڑا تھوڑا کر کے شروع کرو، تھوڑا تھوڑا کر کے بندہ جدو شروع کردہ مستقل مزاجی نہ لگا رہندہ پھر بہت کچھ ہو جاندہ ہے۔ ایک کو دیاڑے آکے بڑے بڑے دعوے کر لین نال کام نہیں بندہ۔ میں امید کرنا کہ آج اسی تھوڑی تھوڑی نیت کرنے ہیں کہ کوئی نہ کوئی ایک کام اسی اپنے نامہ اعمال دا انج دا رکھاں گے، نامہ اعمال تے تیان بھی رکھنا ہے تو وچ کام ایک انج دا رکھنا ہے تے آہنا ربا ان دے صدقے ساڑی بخشش فرما چھڑی۔ بخشن تے آ گیا سونا تے فرما جنہیں روڑا بھی پتھر بھی ہٹایا گلی وچوں اللہ دی بھی بخشش فرما دینی ہے۔ میرے نبی فرما میں معراج تے جا کے جدو نامہ اعمال امت دے لوگاں دے ویکھے وڈے تو وڈی نیکی بھی ویکھی، چھوٹے تو چھوٹی بھی، سونیا کی ویکھیا؟ فرمایا میں اتھوں تک بھی ویکھیا ایک بندے نماز پڑھی مسجد وچ اٹھ کے جان لگا، اوتھے کو ککھ پیا انہوں چک کے باہر لے گیا، اللہ بھی ہوندہ لکھ کے رکھے آسی جے، اللہ بھی ہوندے واسطے ثواب بنائی آئی۔ کچھ نہ کچھ اسی کم ایسے کریے کہ جنہ نال اسی اپنی زندگی دا خوبصورت جا کے بیانیاں اپنے رب دے حضور پیش کر سکیے۔ اللہ تعالیٰ سانو نیکی والے کم کرن دی توفیق عطا فرمائے۔ تے ضروری نہیں ہوندہ کہ کوئی سفید پوش پرا، کوئی محلے دار سارا کچھ دسے ہی ٹڈے تو کپڑا چاوے تاں ہی ہوندی سنی دیئے، کسے نہ کسے دے لفظ بھی کدے پڑھیے، کچھ چہرے دیاں تحریراں بھی کدے کدے کسے دیاں پڑھیے۔ اے چیز جدوں ساڑے کو لاگے نا بندیاں دے چہرے پڑھن۔ آج کل شریف تے بھی گل ہوئی کہ چوئی صاحب دی جڑی زندگی سی اندے وچ انہوں نے لوگاں نال بڑا اچھا نباہ کیتا ہے، انہوں دا تعلق لوگاں نال اتنا زیادہ سی کہ فوت کی تو بعد پتہ لگا کیڑا کیڑا بندہ کتوں کتوں آیا ہے، پتہ ہی کوئی نہیں کندے کندے نالو کندے دا نباہ کر دے گا۔ او پلیو اے بھی تھوڑا جا ورکیاں دیاں لکیراں پڑھن نالوں بھی نا کہیں بہتر ہے کہ بندے دے چہرے دیاں کسی دیاں لکیراں پڑھ لئیے۔ حضرت ابو ہریرہ کہندے نے مینوں بھوک لگ پئی تے مسجد دے دروازے کے کھلو گیا تے آکھیا جیڑا بندہ لگ گیا نا انہوں آکھاں گا منگنا نہیں، میں منگنا نہیں، سفید پوشاں تے جیڑا لگ گیا انہوں آکھاں گا اے مسئلہ تے دسیو، تے جدو مسئلہ پہ دسدا ہوئے گا میرا چہرہ پڑھ لوے گا، تے میرا چہرہ پڑھ لے انہیں تے مینوں روٹی ٹکر کچھ نہ کوئی تے دے من گئے۔ کہندے نے چٹ کھلوتا رہیا تے حضرت ابو بکر صدیق آئے تے کولو لنگن لگے، میں کہا رکیا ایک مسئلہ دسی جاوے آج۔ حضرت ابو بکر دا دھیان سارا نبی پاک کر لئیو، میرے مسئلہ دسی انہیں آگاں ٹور گیا، میں کہا تسی تے مسئلہ دس گئے ہو پر میرا مسئلہ حل ہے، مینوں تے لگی پوکھ تے میں تے آکھیا دھیان میرے حل ہوئے گا نے تے پڑھ لون گے اندر دی گل۔ کہندے جا ٹور کھلوتا تے حضرت عمر آئے، روکیا نا ایک منٹ رکیا جے مینوں ایک مسئلہ دسی جاوے، کیڑا مسئلہ؟ کہن لگے سرکار ہے قرآن دی کسی آیت دا، توجہ انہاں دی بھی ساری سونے حال سی ملاقات ہونا لیے تے کہن لگے انہاں بھی میرے حل دھیان کوئی نہ کیتا۔
تے وہ بھی ٹر گئے پر میرا مسئلہ حل کوئی نہ ہویا تھوڑی دیر میں اور رکیا میرے نصیب ویکھو نبی پاک آپ ہی دروازے تے تشریف لے آئے نے تے میں جدو گزرن لگے تے میں روکیا نا یا رسول اللہ ایک مسئلہ پوچھنا ہے کی مسئلہ ہے فلاں آیت کے دے بارش نازل ہوئی تعویل دا علم عطا فرماؤ میرے نبی پاک بازو تو پکڑ کے نا مسکرا کے میرے لو ویکھ کے فرماؤ ابو ہریرہ تینوں مسئلہ تے دسنے پر تینوں بھوک لگی یا پہلے تینوں روٹی کھوائیے میں کیا صدقتا یا رسول اللہ سونیا تسی سچی ہو تے میرے رب تانوں سچا نبی بڑھا کے بھیجیا ہے او پلیو کچھ بندیاں دے چہرے دیاں تحریراں بھی پڑھیے اے بھی بہت وڈی نیکی ہے اللہ تعالیٰ مینوں تانوں سب نو عمل دی توفیق عطا فرمائے وما توفیق الا باللہ